الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، پچھلے دنوں وچ دوستاں نے، بھائیاں نے ایک ویڈیو شاہ صاحب دا نظارہ کرو پیش کیتی، میں ویکھی سنی، جس دے اندر نارووار دے اندر بہت ہی بڑی جس نو کہہ لو بھئی انتہائی پلیننگ دے نال بہت بڑے نام نہاد علماء، بہت بڑے نام نہاد پیر عظام، بہت بڑے اپنے آپ نو بہت کچھ سمجھن والے بہرحال سنی، جس دے اندر بہت بڑا ڈاکٹر پروفیسر حضرت علامہ مولانا مفتی محمد اشرف آصف جلالی صاحب مدظ اللہ العالی آپ سرکار دے متعلق غلیظ گلاں، انتہائی نفرت بریاں، جڑا کہ غیر جس نو سمجھ نہیں اس نے گلاں پیش کیتیاں گئیاں، سنائیاں گئیاں کہ یار اتنی بہت بڑی جڑی چند دن پہلے شخصیت دا نام ظاہر سی، جس دے اندر بالخصوص اپنے آپ نو بہت بڑا عالم دین اور سید السادات دے نال لقبہ دے نال عرفان شاہ مشدی، منور حسین جماعتی، جڑا کہ چھج نما اپنے آپ نو کہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی سنت تو بھی بے خبر ہے کہ امام شریف دی سنت ہی کیا ہے، ایسی جناب کانفرنس دے اندر اور کچھ زبان دراز کٹھے کر کے میں نے ڈاکٹر صاحب دے متعلق غلیظ گلاں کیتیاں، نفرت بریاں اتنیاں غلیظ کہ دسیاں کی جان سننا گوارا نہیں ہوئیاں۔ اہل سنت و جماعت وہ مسئلہ کا کہ جس دے اندر ابو بکر صدیق جیسے رضی اللہ تعالیٰ عنہ، فاروق اعظم، عثمان ذو النورین، جناب مولا کائنات علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہم کرم اللہ وجہ الکریم، اور تمام اہل بیت، تمام صحابہ کے بعد، مگر اس جماعت اس مسلک نو توڑن دی خاطر رافضیت نے بڑے بڑے کارنامے اور بڑے بڑے انہوں نے پروپرگنڈے کیتے، اس دے اندر منور حسین جماعتی بھی شامل ہو گیا، اس رافضیت دے پرتاؤ دے نال عرفان شاہ مشدی فلاں اتنے سن، ظاہری بات ہے پوری دنیا دے اندر دیکھا جا رہا ہے، اور ہر ایک دوست مسلمان اس دے اندر اس غور و فکر دے نال سمجھدا ہے۔ بہرحال بہت دکھ والی بات ہے، ملک دے اندر بہت بڑا دکھ آمیز منظر ہے کہ جس دے اندر انہاں دے ساڈے اہل سنت و جماعت دے نام نہاد رافضیت دا روپ دھار کے، رافضیت دا حقیقت دے اندر پردہ شامل حال کر کے مین فرنٹ سیٹ تے اہل سنت دا لقب لیبل لگا کے جناب من علماء حق دے خلاف زبان درازیاں، تو لہٰذا مناسب نہیں۔ اور اعلیٰ حضرت امام اہل سنت عظیم البرکت الشاہ امام محمد رضا فاضل بریلوی کرم اللہ وجہ کریم رضی اللہ تعالیٰ عنہم، آپ سرکار فتاوی رضویہ شریف دے اندر فرماندے نے کہ علماء حق دی توہین گستاخی حد کفر ہے، لہٰذا ڈاکٹر صاحب نے جو گالیاں دتیاں گئیاں نے، اور ڈاکٹر صاحب بے جا جیل دے اندر جڑا کہ رکھن دتے اسی ان کی کام کرنے ہم پر زور مذمت دی اپیل کرنے ہیں، اور ڈاکٹر صاحب دے جڑے خلاف پروپرگنڈے کر رہے ہیں انہاں نو گرفتار کیتا جائے، اور ایسے لوگاں نو توہین علماء دی وجہ تو سرعام پھانسی دیتی جائے، تاکہ پیچھے آن والے گستاخ بے ادباں نو پتہ لگے بھئی علماء حق دی توہین، علماء حق دی گستاخی، علماء حق نو بھونکن والے دا دنیا دے حال ہے، تے قیامت والے دن کی حال ہوئے گا۔ اس دعا کرنے ہیں اللہ عز و جل سانو اپنے فضل و کرم دے نال علماء حق دا ساتھ نصیب فرمائے، اور یقیناً بات ہے دوستو، علماء حق دا ساتھ اہل سنت و جماعت دا ہی ساتھ ہے، اور اہل سنت و جماعت دا ساتھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفاداری دا ثبوت ہے۔
اللہ تبارک و تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے، اور رافضیت، خارجیت اور ایسے چھپے ہوئے ڈاکواں نو سمجھ کے سانو انہاں تو گمراہ کے لوگاں تو بچ کے ہدایت والے دی سنگت نصیب فرمائے، آمین بجاہ النبی۔